صوبے دی کچہری وچ پیش کیتا صوبے نو جواب دیتا چھوٹے صاحب جاری کی کہہ دیتا اسی آئے مدلی تے سر تڑ کے اسی آئے مدلی تے سر تڑ کے جندے اپنی سکی دے نام بھر کے اسی آئے مدلی تے سر تڑ کے جندے اپنی سکی دے نام Thank you.